جوانہ دے خون بھی ٹکا ہے کربلا کچھ تیرے کو چاہندی ہے دنیا دے فضول اور بیکار نہیں آیا دنیا دے فضول اور بیکار نہیں آیا اللہ تعالیٰ نے تینوں اپنا خلیفہ بنا کے بھیجے دنیا دے ہوتے اور خدا دا خلیفہ ہی نہیں ہوتا ہے کہ حسین دے نال بھی محبت تے شراب دے نال بھی محبت حسین دے نال بھی محبت تے علی دیاں دھیاں دے نال بھی محبت علی دیاں دھیاں دے پردیاں نو ہی روے تے شراب بھی پیوے حسین دے اکبر نو ہی روے تے داڑھی مناوے کربلا نو تے سمجھے ہی نہیں کربلا نو سمجھے نہیں جنہ علی اکبر دی مسلک تھی ہے نا مزدورہ خوشی کی تھی کہ سر اکبر جوان ہو گئے اگر انہاں چار والا دا منہ دے ہوتے کوئی فائدہ نہ ہوتا اللہ کیوں پیدا کرے کیڑا سونا ہے سر اکبر نانے دا دین کوئی ایڈا پیارا ہے جو سامنے آ کھڑے تو حسین نے ٹھٹا صاحب آ کے آدم ٹورو ہے میں شہادت اپنے ٹائم تے پڑھسا لیکن بسا اوقات کوئی یہ جو جملے آ گئے ہیں یہ شاید تیرے دل دے ہوتے اثر کرے اوکھا ٹورے اس علی اکبر ہوں لیکن جنہ مکے کھڑے ہیں نا کعبہ دی چھاں دے تلے مسلم اب ابن عقیل نو یو کھٹو رہے اس اجر و فمن اللہ مسلم ابن عقیل نو یو کھٹو رہے اس 28 سالہ دا کڑیا جوان مسلم ابن عقیل کوئی عقیل دے نال کا یہ نہیں محبت آئی نا نبیوں دے سلطان نو جدہ عقیل آوے ہاں نبیوں دا سردار اٹھی کے پیشانی چمے ہاں صحابہ عرض کرنے ہیں یا رسول اللہ علی دے نال محبت سمجھ آن دی ہے لیکن عقیل دے نال دوڑی محبت دی سمجھ نہیں آن دی نبیوں دا سلطان دے دو وجہ تو میں عقیل دے نال محبت ہے ایک تا میں چاچے ابو طالب بھی خوشبو آن دی ہے دو جا مسلم میرے پوتر دا وہ کلہ وکیل ہے جس دشمن دے وچ کھڑو کے آکھنا ہے مالی امیر سوال حسین حسین تو علاوہ میرا امیر کوئی نہیں سدیس مسلم میں نے نیڑے آ مسلم قریب ہے امام فرمائے مسلم کوفہ ٹرون قبول کی تس ٹھیک ہے مولا ویدہ کوفے امام نے فرمایا ڈروان ایک مرتبہ گئے واپس والا ہے وقت گئے وقت واپس والا ہے مولا فرمایا مسلم دل نہیں بھی آتا تو میں کہیں بے کچھ ابھی دینا آج کریں دن مولا اس واسطے نہیں میں نے یہ نہیں لگتا پہ میں آخری مرتبہ تری پہ زیارت کریں نا وقت اس کو بعد پتہ نہیں ملسو یدہ ملسو امام نے اس انداز وچ عظمت جناب مسلم دے بارے لکھے ہے کوفیو یہ مسلم نو صرف مسلم ہی نہ سمجھے آئے مسلم میرا سکا بھرا ہے میرے چاچے دا پوترے تھے یہ نہیں سمجھے آئے جو میں حسین تو علی کول آگیا جناب مسلم خط کیتا ترائے رہنما امام علیہ السلام نے جناب مسلم دے نال بھیجے سہراواں دا سفر رہنما پیاس دی شدت دی وجہ تو راستے شہید ہو گئے سفر کرینیاں جناب مسلم کوفہ آئے کوفہ جنہ آئے نا تے جناب مسلم نے بندیاں نو کٹھا کی تھے اپنے امام بھرا دا خط پڑھ کے سنایا کوفہ والے ہو مسلم ابن عقیل میرے سفیرے میری طرف بھیجے گئے اس لئے اطاعت کرے لوگوں نے جنہیں سنے تو سب تو پہلے جناب حبیب ابن مظاہر اور مسلم ابن اوس جانے مجمع دے وچوں کھڑے ہو کے حسین دی نصرت دی اعلان کی جائے حسین دی نصرت دا
اعلان کرن والے سب تو پہلا جناب مسلم بن اوسجا اور جناب حبیب بن مظاہر ازادارو مغرب دے ٹائم ہزاراں عشاء دے ٹائم تھوڑے صبح دے ٹائم صرف جناب مسلم تے کوفہ دیا گلیاں میں آدھا رانا بیگانی نگری پردیسی سید اجروں کو من اللہ سمجھے میرے لفظ سمجھے میں آدھا رانا بیگانی نگری پردیسی سید سنسان گلیاں تے بند دروازے آئے ہاں تراشا فجر دی نماز تو بعد راہ دساوان اللہ کوئی نہ کوفہ دیا گلیاں ٹر دے بدے غیر معمولی طور تے ایک دروازہ کھلا ہویا ڈٹھا نے اس دروازے دے سامنے آئے شاید ایک عورت کسی دے انتظار اچ کھڑی ہے اس انداز وچ کھڑی ہے جناب مسلم سلام کر کے آدھنا السلام علیکہ یا احمد اللہ دی کنیز میرا سلام ہوئی اس عورت نے بھی جب سلام دا جواب دیتا ہے علیکہ السلام یا عبداللہ میرا ہی سلام ہوئی ہے بندہ خدا سلام دا جواب دیتا جناب مسلم نے سوال کیتا حل لی شربت من الماء السبیل کیا میں نے ایک جام پانی دا مل بس یہ مستور اندر گئی ہے ایک جام جیڑا کتاب ہے لکھا ہے میں وہ توڑی خدمت چرس کر رہا یہ مستور اندر داخل ہوئی ہے پانی دا جام چاہ کے کہنا ہے جناب مسلم نے پانی پیتا ہے یہ جام رکھن گئی اندر تو جناب واپس آئیے تے جی میں دور دا سفرہ دا تھکا ہویا مسافر انہیں کہیں دیوار جناب ٹیک لا کے زمین دے ہوتے پیران دے بھار بہران دے جناب مسلم میں بیٹھیں تے آدھی نبی پی کی تھا پانی اولم تشرب الماء پانی پینی بھی کی تھا اپنے گھر ٹوروان جناب مسلم چپ رہے بات آکھے اس پیڑیوں کی دائی پانی اپنے گھر ٹوروان تریچی مرتبہ جھڑک لیتی ہے اس کہیں دے دروازے تے انہی نہیں بہیدہ ٹوروان اپنے گھر جناب مسلم ٹھٹا سا بھر کے آتے میں مسافر تا کوئی اپنا گھر ہوئے جناب کس میں مسافر تا کوئی اپنا گھر ہویا میں ٹوروان جہاں مالی منزل العشیرت میرے کوئی گھر کوئی نہیں میں مسافرہ غریب سیدہ دسا میرے نال میرا مددگار و حامی کوئی نہیں جنہا اس نے سنے نا کہ میں مسافرہ جلدی دے نال یہ سوال کر دی آدھی مدد و مسلم ابن عقیل ہے انہیں سر حلا کے آدھن ہاں وہ غریب جلدی جنال یہ پیران دے ہوتے ہاتھ لا کے آدھی میں نے معاف کرے میں مسترخی کر بیٹھیا دروازہ کھولے اس آپ میرے گھر دے اندر داخل ہو جناب مسلم اس عورت کے گھر دے اندر داخل ہوئے جناب مسلم دی غربت نو جان دے جناب مسلم دی غربت نو جان دے سفیر حسین دا تے کلہ آئی حسین دنال تا اکبر بیان رہا حسین دنال تا عباس بیان رہا حسین دنال تا قاسم دے اون محمد بیان دیان کل ہے جناب مسلم اس عورت نے دروازہ کھولے بستر بنا دیتس کھانا تیار کیتس جناب مسلم اگر کھانا نہ کھاندا میں نے ایک مسلح دے میں لگتا ہے میری آخری رات ہے تو میں رج کی عبادت کر کے نہ مسلم نے ساری رات جی میں حسین دے صحابیاں داوی دی رات عبادت جو گزاری آئی ساری رات عبادت جو گزاری اس مومن امائی دا پتر جنہ نام بلال خدا اس دے اتے لعنت کرے اس نے مانو مسلم دے کمرے دے وچ آدھے میں نے لٹھے مخبری کی تھی اس محمد بن اشعث دی مائیت 500 سپاہی بھیجے نے ابن زیاد وہ سپاہی جدن ٹورن جناب مسلم نو گرفتار کرن واسطے صبح دے ٹائمہ گھوڑے دے ٹاپاں دی آواز جناب مسلم دے کنہ دے ہوتے پڑیے امامہ چاہ کے ساتھ دے ہوتے رکھے نے تلوار نیام دے چکٹی نے توہ نامی عورت سامنے آگئی دیکھ کیا دے مسلم تو کل ہے تے فوج ڈھیرے جناب مسلم دیکھ کیا در میں نو سنیان میرے جدن دے وچ علی دا خون دوڑ دائے تے مولا فوج صرف شریفہ دی نہیں ہو بدماش لوگ نہیں
مسلم آدم ٹھیک ہے بدماش لوگ ہیں لیکن میں تیرے گھر دی حرمت عزیز ہے، میں تیرے گھر دی حرمت عزیز ہے۔ سلام ہوئے ہے مسلم، تو کوفہ دے وچ کھڑو کے مسلمان عورت دے گھر دی حرمت دا پاس پہ رکھنا ہے، لیکن ہومیں ہاں کربلا دے میدان وچ جنہیں مسلمان علی دیاں دیاں دے خیمیاں دے وچ داخل ہو گئے ہیں، علی دیاں دیاں دے خیمیاں دے وچ داخل ہوئے، نیزیاں دے نال چادر پہ رہے دن، شمر ملعون نے ہاتھ پائے جناب زینب دی چادر ہے، جناب زینب اپنے پاسے چکے دیئے، شمر اپنے پاسے چکے دیئے، جناب شمر اپنے پاسے چکے دے، جناب زینب عالیہ نے کیا دیا ظالم دے اگر چادر رٹنی ہے تو میں نو قتل چکر میں ڈاٹھی پر دھدارا۔ اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ جناب مسلم باہر آئے، جنگ شروع کی تھی نے، ازادر و سوڑی جنگ کی تھی نے، کافی فوجی مارے نے، محمد ابن اشعث ابن زیاد بن قاسد بھیجئے ہور فوج بھیج، اعلان تھی دے کیا دے ایک مسلم توڑے کو گرفتار نہیں ہوتا۔ محمد ابن اشعث نے کیا دے میں نے کوفہ دے کسے قصائی دے مقابلے چ بھیجئے، اس دیا رگا دے وچ علی دا خون پہ دوڑ دے، ایک پہ لڑ دے جو فوجیاں نو باہی دے وچوں تے لتاں دے وچوں نب کے مکانہ دیاں چھتاں دے تے سٹے دے، حملہ کر کے وقت انہیں کوفے والے پاسوں نکل کے انہیں مدینے یسرب والے پاسے منہ کر کے آدھن مولا آج میرے نال اکبر ہوئے ہا، آج میرے نال عباس ہوئے ہا، کوفیاں نو پتہ لگ وجیا دیکھا علی دا شیر کی میں لڑ اجرکم اللہ، کوفیاں نو پتہ لگیا دیکھا علی دا شیر کی میں لڑ دے، ازادرو انہاں دھوکے دے نال ایک گڑک ہو دے، ایک اس تو سخت لفظ برداشت کر سکے تو سنائی جا، بدماش تے بددینت عورتاں مکانہ دیاں چھتہ دے تے چڑھ گئیاں، مرد نیزیاں تے تلوارہ دے نال ودے لڑ دے، مزدورات مکانہ دیاں چھتہ دے تے چڑھیاں کھڑیاں، پرانے کپڑے دے تے زیتون دا تیل سٹ کے اگ لا کے جناب مسلم دے تے اگ دی بارش کرے دے، کوئی پتھر مرے دے، کوئی تیر مرے دے، کوئی اگ سٹے دے، جنہوں پتھر تیر دے اگ نہیں لگدا، گرم پانی سٹ کے آدھے جناب مسلم دے کے آدھے مولا میں کرے دا تو وطن کوشش، دھوکے دے نال گرفتار کیتا نے، جنگ لڑ دے آنے، پچھا ہٹ دے آنے، ایک گڑے دے وچ گرے، جناب مسلم دے دو میں دن شہید ہو گئے، انہاں مسلمانہ زیور پوائے، جناب مسلم زیور پائے تے وقت پھر گئے، ابن زیاد دے دربار علیہ پاسے، سپاہی نال نالیں، جنہ دروازے دے داخل ہوئے نا، سپاہی دیکھ کیا دے مسلم سلم علی الامیر، امیر دے اتے سلام کر، سن سے جناب مسلم نے دیتا ہے، جناب مسلم دے کیا دن مالی امیر سوال حسین، حسین تو علاوہ میرا امیر کوئی نہیں، شاید یہ وجہ ہے کہ جناب زہرا نے دعا کی تھی مسلم قیامت تک تو امیر سنے سے، دشمن دے دربار دے وچ میرے پتر نو امیر سنے، میرا پتر غریب کربلا سنی سی تو قیامت تک امیر سنے سے۔ جناب مسلم دے کیا دن میں پانی پلاؤ، انہاں جام پانی دے دیتا ہے، منہ دے سامنے کی تنے ترٹے ہوئے دن دے وچ خون پانی دے وچ آئے، جناب مسلم دے کیا دن شاید اس دنیا تو میرا رزق ختم ہو گیا، جام واپس لیتا نے، آدن کوئی ہے جڑا منی وسیعتہ دیتے عمل کرے، ابن زیاد نے ایک بندے نو آکھے تو مسلم دے ڈھیر نیڑے، تو مسلم دے لگ دے نیڑے تھی کہ سن گھنٹے کھکے آ گئے، جناب مسلم دیکھ کے آدھن میں 7,500 درہم دا مقروضاں میری تلوار تے زرہ بیچ کے میرا قرضہ ادا کرائے جا، تے اگر ہو سکے تو میرے آقا حسین تو لکھا ہے جا، حسین کوفے نام ہے، تیرے نال زینب دی بھیڑے کوفے نام ہے۔ ازادر ایک اور سوال کہتا ہے، دو شہیدی ہو جے تاریخ دے وچ گزرے، یہ وصیت کی تھی ہے، ایک جناب مسلم بن عقیل، اس نے وصیت کی تھی ہے میرے مرن تو بعد میری لاش دفن چکر آئے،
دوجا او شہید ہے جڑا بنی اسد دے قبیلے والے نو سر کے آدھا بیٹھا میرے مرن بعد میری لاش دفن چکرائے آزادر حسین ابن علی نے وصیت کی دیا جناب مسلم نے بھی وصیت کی دیا حسین نو دفن کرن واسطے جڑا سجاد آیا ہے نا تے دفن کرا کے تے وقت فاتحہ چھلن واسطے پڑھن لگ گئے جو انہیں سچے ہاتھ دے اشارہ کر کے آدھن آدھا پیا پھپھی اما سجاد کس کس جاتے روے قبیلہ بنی اسد دے لوگ آدھن کہہ کو آنکھیں نے آدھا پیا سجاد رو کے آدھے میری پھپھی کوفہ دے دربار دے دروازے تے پہنچ گئی ہے دیکھ کے آدھے بچڑا سجاد سادہ بہاری تو آوے تو پچھا مسلم نو دارو نمارا دی چھت دے گرنا ہے آدھا رو انج لٹایا نے جی میں قربانی نو لٹایا بند ضربہ مارنی شروع کی دیا نے انہوں مسلم نو ہی ضربہ لگی ہیں دا محرم نو کربلا دے وچ حسین نو ہی ضربہ لگی ہیں مسلم دیا ضربہ دے وچ دے حسین دیا ضربہ دے وچ فرق ہے ٹھیک ہے مسلم نو ضربہ لگ دیا رہی ہیں لیکن مسلم دی 4 سالہ دی تھی کوئی نہیں یعنی چند قدم تے کھڑو دیا تے کوئی نہیں آدھی کھڑی نمار میرا بابا تسائے اللہ دروے مسلم نو ضربہ مرے دے رہن انہوں ایک مردہ دے تیرے آقا حسین دے دیرے لگے ہوئے حسین دے چہرے دے اتے موت دی زردی آئی ہے عباس نے کیا دے مولا موت دی زردی چہرے دے کیوں آور لگ گئی نے پریشان کیوں حسین دے عباس کوفہ دے وچ مسلم دے اوکھی بڑھ گئی ہے انہیں داڑی دانا ہاتھ لا کے دن ماں دی چادر دواز دئی میں نو مسلم لکھا اللہ درو جدہ جناب عباس نے بٹھائے انہیں قدمہ دے ہوتے ہاتھ لکیا دن بعد چادر دواز دائی وقت امام میں نو کوفے پہنچا عباس کوفے کیا ون کرے گئے آدن آقا والے کھودار الامارہ دی چھت کتنی بلند ہے تیرا وکیل زمین تے آسی لاش نو تکلیف ہو سی میں زمین دے ون کھڑو نا دار الامارہ دے تلے ون کے مسلم تلاشا جھلے سا حسین آدھا نہیں عباس تے نہیں منجنا دار الامارہ دی دیوار دے نال لیک جناب عباس نے دار الامارہ دی دیوار دے نال لٹھائے کیا دے دن ایک کالے برکے علی مستور ہے جنہی آدھی کریا میرے پتر دا وکیل آم لہرا بکیا چھوڑ کے آ گیا آم تیری لاش نو چھوڑی بڑا کے جھلا اجرکم اللہ بس 2 یا 3 منٹ اللہ دارو جناب مسلم دی لاش زمین تے آئی ہے انہوں حسین خبر کھلنا چاہتا قبیلہ بنی اسد کچھ لوگ کوفہ چپایا میں آئے حسین نے آکھے عباس انہا لوگاں نو صدو کچھ کوفہ دے حالات پتہ کرائے جنہا اے آئے دوست نے جناب عباس نے پوچھے میرے بھرا دے وکیل لگے حال ہے اے رو کیا دے رہانی تے مسلم دے پیرا دے وچ رسیاں آئے اللہ دارو توارے علاقے دے وچ کوئی موٹر سائیکل تو ڈبے ایکسیڈنٹ ہوئے او کار دے ایکسیڈنٹ ہوئے یا کسے نال ایکسیڈنٹ ہوئے او میں اوک زخمی ڈٹھا پہ ہوئے تو ساتھ ہو جلدی کرو میت چاوڑے مچار پائی گے نہ ہو لیکن حسین دے وکیل دی اپنی قسمت آئی مسلمان آدھے لسیاں لے آؤ جلدی کرو لسیاں لے آؤ مسلم دے پیرا دی وچ لسی پا کے کہہ دے کہہ بالار کہہ دے کہہ دربار رسیاں میں جنے دے ودن سے آدھے ودن مسلمہ تیری اپنی قسمت اللہ در آخری لفظ دے پیا مکینا جناب مسلم دے لاشنو کہے نہیں دفن کیتا ترائے دہاڑا مسلم دے لاش پیرے ایک مومنہ مائیے خدا اس دے ہوتے بھلا کرے جیڑی میسا میں تیمار دی بیوی ہے مسلم دی لاش نو چاہے اپنی اس بڑھاپے دے وچ قبر بنائی اس قبر بنا کے مسلم دی لاش نو سیرہ دے پاسو چین دیئے لتاں دے پاسو چھڑ پاؤں دیئے لتاں دے پاسو چین دیئے سیرہ دے پاسو چھڑ پاؤں دیئے انہیں قبر دے نال دو بٹا بن کے بکیہ دے پاسے منہ کر کے آدھیے یا زہرا جلدی آ
مسلم دا سردار الامارہ دے دروازے دے اتے لٹکائے نے انہوں کوفے دے وچ قافلہ داخل ہوئے اللہ دا رجدہ مسلم دیا نگاہ پہین سجا نے کمر چھکی ہوئی مسلم نے سوال کی دشمن دے دربار